اے او شانے والا عثمان غنی جیڑے ویلے مدنی دے کلمے دا نعرہ لایا تے مدینے حضور دے رلے آیا ایک دی میرے مدنی فرمایا او میرے غلامو نمازی نماز پڑھانا لے ودھ گن مسیت میری چھوٹی ہے کوئی جیڑا مول کھڑتے مسجد زمین ودھواوے میں محمد کنو جنت ہون لکھوا جدہ حضور جدہ حضور سے فرمائے حضرت عثمان غنی سے مول کھنتے مسجد نبی دی جا ودھائیے مسلمانوں اے مول دو باری حضور کنو جنت کی دی کھڑے ہوئے عثمان غنی سے ایک تا ہے نا جو آپ دا کلمہ پڑھ دوں تو یقین ہے جو سرکار دا جو کلمہ پڑھ دوں سرکار دے صدقے جنت ویسوں انہاں تے بھی کرم سرکار دے صدقے تھی سے لیکن دو دفعہ سرکار فرمائے جو ہی حکم کرن لہے کوئی جیڑا کرے سے ان کو جنت دے ساں پکی گالے حضرت عثمان غنی سے پہلا نہیں فرمائے نے ایک مسجد نبوی دی جا ودھوئیے تے جنت مل پئیے بے واری سرکار فرمائے جو میرے غلام جرے ہجرت کرتے آئین مدینے مکے کنو ہون اتھا مٹھے کھو کائنی ایک مٹھا کھو ہے جڑا یہودی دائے تے ہووے یہودی تے مسلمان کو پانی دے وے تھی تا نہیں سکدا اے مسلمان تا کہنا ہا جو آکھوں جو کوئی تریہا یا کھڑے تے میرے دیرے کنو میں تریہا پیا بنے کیویں صحیح آپ اندر رجا کو جا چھوڑے دوں یا آوے تے صد مارے تا تم بھجا چھوڑنا مراد کو کیا کرنا یا کھڑے لیکن مسلمان کدہیں مسلمان کو خالی نہیں ولیندہ فرصت دیتا روٹی کھوا چھوڑ یہ فرصت کان بھی پانی پا پلا چھوڑ فرمائنے ہون یہودی جڑا او مسلمانے کو پانی کی میں دے وے جی میں آج شربت وک دیے ای میں مولوے چن بہ گیا صحابہ عرض کی یا رسول اللہ بظاہر غربت جو ہے قریبا کے دوانو اتنی پیسے کی میں بھروں تے پانی پیموں سرکار فرمیندن میرے غلامو ہے کوئی جھاشک جڑا یہودی کنوں خوب مل خرید فرماوے تے میں محمد کنو ہون جنت لکھوا حضرت عثمان غنی سے سن دا گے تے یہودی کنے پہنچ گئے فرمائنے یار ایہو کھوتا بیچ دے وہاں کے سنے میں نہیں بیچیں دا فرمائنے منہ منگ جتنی رقم منگے تک دینا وہاں کے سنے گالے میں بیچنا کہیں نہیں فرمائنے اچھا چلو سارا نبی بیچیں دا آدھ بیچ دے آدھ چلو تو رکھ آدھ ساکو دے چوکے پیسے گنسیں وہاں کے سی 12,000 درہم گنساں یارو سونے جا شرفیاں آدھے اتنی جے اگر دے میں تا ولا تا دے دا آدھل نہ تا کائنا فرمائنے کوئی فکر کا نہیں تھوڑے منگے نہیں زیادہ منگے ہاں تری وہیاں فرمائنے جائیں ویلے آدھل خود ہی گھن آئے سرکار کنے تے او یہودی پہ پوچھ دے سی آدھل تا گھن گی دے تے کیویں پتہ لگ سے جو تمہاں زیادہ بھری ویندو پانی آساں آپ فرمائنے جھیرے دی ضرورت کا نہیں دو دیہاڑے بنے دوں ایک دیہاڑے تمہاں بھریا کرو ایک دیہاڑے سمریں دے رسول حضور سنگ کنے آئین تے آکے میرا سونا آدھ تا گھن آیا تے غلامے کو آکھو پیسے نہ بریں دے رہن جدہ ہی نہیں دیواری ہوئے سہی پانی جمع کر گھن دے رہے سرکار دے رنجے ہوئے جائیں ویلے صحابہ پانی جمع کرن پہ گئے ہون گاک نام انتے یہودی کہیں کو پانی ویچے آپ فرمائنے وے ہون ویچیں دی آدھے ہون جہاں تبارہ منگیا ہم آج 8 چارے سیاں سارا گھن وانج مسلمانوں ہون دور دا 20,000 بھرتے حضور کنے پہ جائیں ویلے کھو گھن گے عرض کریں دے میرا کریمہ اے کھو گھن آیا سہی میں نو کراتے دا کول نو کریں دے رلے اے کھوے تا محمد دے قبضے دے تلے عاشقیں کو آکھ پیوین وی سہی دھان دھان تے خوش تھی وین وی سہی